اے اللہ میری اس ویڈیو کو دیکھنے والوں کو کعبہ بیت اللہ اور گنبد خضرا کی حاضری نصیب فرما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ سے تو سارے پہ یوٹیوب چینل اقبال حسین قادری۔ اج دا ساڈا وزٹ مین صدر بازار ضلع راجن پور دے نال دکان ہے علی کلاتھ ہاؤس تے دکاندار دا نام ہے بھائی سرفراز قبول صاحب تے ماشاءاللہ انہاں دے ہیلپر بھائی نادر صاحب قرآن پاک دی تعلیم حاصل کرنے پن دعا گو ہاں اللہ اس نوجوان کو اللہ تعالیٰ اپنے پاک مقدس کلام دی دولت نصیب فرماوے۔ آؤ مل کے دعا کرنے ہیں اللہ تعالیٰ اس نوجوان کو دو جہاں دے بادشاہ دی دولت نصیب فرماوے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد بارک وسلم صلی علیہ یا الہ العالمین یا رحم الراحمین۔ اے ملک و مولا اس بھائی نادر دے علم عمل دے اندر برکت عطا فرما۔ اے اللہ اس نوجوان کو اللہ پاک اپنی اس مقدس کلام دی دولت نصیب فرما اور اس نوجوان دی دلیہ مرادہ پورا فرما، ایک ہر دکھ مصیبت کنے بچا۔ اے اللہ اور انہاں دے مالک دے کاروبار بے سرفراز دی دکان سے برکت عطا فرما، انہاں کو ہر دکھ مصیبت کنے بچا۔ اے اللہ تمام عالم اسلام کو رزق حلال کماون دی توفیق عطا فرما۔ یا الہ العالمین اہل علاقے دی خیر، ملک پاکستان دی خیر، تمام عالم اسلام دی خیر فرما۔ وصلی اللہ تعالی علی محمد برحمت اللہ لا الہ الا اللہ۔